عام طور تے لوگ غوث پاک نو ایک ولی دی حیثیت دے نال جاندے نے. عام طور تے لوگ غوث پاک نو اللہ دی بارگاہ چ بڑے مقرب ترین آدمی دے طور تے جاندے نے اور آپ نو یہ جاندے نے کہ آپ امام الاولیاء نے. عام طور تے لوگاں نو آپ دا تعارف نہیں. حالانکہ اگر آپ دی سیرت پڑھی جائے اور آپ دی زندگی دا مطالعہ کیتا جائے، آپ بیک وقت ولی بھی سن، عالم بھی سن، مفتی بھی سن، طبیب بھی سن، بہترین قاری بھی سن اور لوگاں نو دین اسلام دی تبلیغ کرنے والے بہترین مبلغ بھی سن. آپ نے لوگاں نو سرکار دا دین اور علوم دنیا پہنچائے اور انہوں نے سکھائے. اور آپ جدو لوگاں نو واز کردے سن، تقریر کردے سن، کتاباں دے اندر لکھے کہ آپ دی تقریر دے اندر 70,000 افراد جمع ہوندے سن. اس طرح آپ تقریر کردے سن اور علماء نے لکھیا کہ آپ ایک تقریر دے اندر 13 علوم بیان کردے سن. مختلف علم آپ لوگاں دے سامنے بیان کردے سن. اور اس تو پتہ ہے چل دے کہ سیدنا غوث اعظم رحمۃ اللہ تعالی علیہ آپ اللہ دے بہت وڈے ولی بھی نے. ادھے نال نال سیدنا غوث اعظم رحمۃ اللہ علیہ آپ انتہا درجے دے عالم بھی نے، مفتی بھی نے، آپ مبلغ بھی نے اور لوگوں تک سرکار دا اپنے نانا جان دادا جان دا دین پہنچان والے نے. اور آپ نے 40 سال تک لوگاں نو سرکار دا دین، سرکار دی تعلیمات سکھائیاں. اور آپ ایسے باکمال بزرگ نے کہ اللہ نے آپ نو بے شمار کرامتاں عطا فرمائیاں.